72 ہوراں دے بدلے گزارا ہک تے کر گھنسوں، 71 ہوراں دے بدلے توں ساکوں رج کے روٹی دے۔ شاکر شجاع آبادی نے بڑا خوب لکھا کہ 72 ہوراں دے بدلے گزارا ہک تے کر گھنسوں، اے مولا، 71 ہوراں دے بدلے توں ساکوں رج کے روٹی دے۔ اور پانی لے کر کھڑا رہ گیا دریا، نیکیاں فیس بک پہ ڈال دی گئیں۔ بڑا دکھ تے بڑا افسوس ہوندا ہے کہ جدوں میں ویہنا سفید پوش لوکاں نوں راشن دیندیاں، اوہناں دی مدد کردیاں، جدوں سیلفی مافیا ویڈیو بناندی ہے اور اپنی سیاست چمکان واسطے، اپنی عزت بنان واسطے اوہناں دی عزت نفس مجروح کردی ہے، میں لعنت بھیجنا اس سیلفی مافیا دے اتے۔ تسی سوچ رہے ہووگے کہ میں ایہہ گلاں کرنا پیا۔ جی حضرت، میں ایہہ گلاں کرنا پیا۔ میرا وعدہ سی کہ میں کسے بندے دی وی راشن دیندیاں، مدد کردیاں ویڈیو نہیں بناواں گا۔ چند اک کتے بندیاں دی وجہ توں، بے غیرت گھٹیا لوکاں دی وجہ توں میں ویڈیو، اک چھوٹا جیہا اوہ جھلکی کلپ بنا کے میں ویڈیو فیس بک دے اتے اپلوڈ کیتی۔ ہن تے اوہ ریموو کر دتی، ڈیلیٹ کر دتی گئی یوٹیوب توں، فیس بک توں میں ڈیلیٹ کر دتی۔ میرا ضمیر بولیا، میرا اندر ایہہ بولیا کہ اللہ پتہ نہیں کدوں کدوں بندیاں نوں رزق دیندا پیا، پردے پائے نیں۔ توں اک اک واری بندیاں نوں دے کے تے اوہناں نوں، لوکاں نوں سرعام اوہناں دی نمائش کر رہیا کہ میں لوکاں نوں ایہہ کر رہیا۔ وقت کسے دی جاگیر نہیں۔ اج وقت اچھا ہے، کل پتہ نہیں کس طرح دا وقت آ جانا۔ جیہڑے ضرورت مند نیں، راشن لین والے نیں، اوہناں نوں آکھاں گا کہ اگر تہانوں راشن دیندیاں یا تہاڈی مدد کردیاں کوئی بندہ تہاڈے نال سیلفی بنان لگدا ہے یا ویڈیو بناندا ہے، اوہدا راشن چکو، اوہدے منہ تے دے مارو۔ اوہنوں آکھو، سانوں کوئی لوڑ نہیں تیرے انج دے راشن دی۔ میں اک تہانوں واضح طور تے گل آہنا کہ کسے دی عزت، کسے دی غیرت، کسے دی عزت دا جے تماشا بنائیے نا اپنی عزت بنان واسطے، انج عزتاں نہیں بندیاں۔ عزتاں خدا دیوے تے تاں ہی بندیاں نیں۔ میرا رزق مجھے ہی دے مولا، تیرے بندے بڑا خوار کرتے ہیں، اور تیرے ہوتے ہوئے بھی اے خالق، تیری مخلوق نے میرے اوپر خدائی کی۔ اور تھما دیا گیا راشن۔ کنے سفید پوش لوک نیں جیہڑے ہتھ نہیں پھیلاندے؟ اپنے ارد گرد تلاش کرو، اپنے نیڑے ویکھو، یاراں سجناں چ ویکھو، اپنی سلام دعا چ ویکھو، رشتے داراں چ ویکھو، ہتھ نہیں پھیلاندے، مدد نہیں لینا چاہندے۔ انہاں تک خود پہنچو۔ اور تھما دیا گیا راشن سیلفی کے ساتھ، جو مر رہا تھا بھوک سے وہ غیرت سے مر گیا۔ اللہ پاک دی ذات سانوں ساریاں نوں مخلص پن اور اخلاص دے نال نیکی کرن دی توفیق عطا فرماوے۔ میں آخر تے اک پیغام دینا چاہواں گا کہ میں اس توں پہلاں جنا کم کر رہیا واں یا ہن کرنا پیا یا اس توں بعد میں کردا رہواں گا انشاءاللہ تادم، کیونکہ میری زندگی دا اک مشن ہے مخلوق دی خدمت، کیونکہ عبادت سے جنت ملتی ہے، خدمت سے خدا ملتا ہے۔ میں لوکاں دی خدمت کر کے تے اپنا فرض ادا کرنا پیا۔ اگر میری اس ویڈیو دی وجہ توں کسے دی دل آزاری ہوئی ہووے، ہن تے ریموو کر دتیاں گئیاں نا، ڈیلیٹ کر دتیاں گئیاں نیں، ایہدے باوجود وی اگر کسے دی دل آزاری ہوئی ہووے، کسے ماں دی، بھین دی، تساں ویڈیو دے وچ ویکھیا ہووے گا، جنیاں لیڈیز آئیاں سن، انہاں نوں میں کہیا کہ اپنے چہریاں تے نقاب کرو۔ انہاں نے نقاب کر کے میں ویڈیو دے وچ لے کے، اوہدے باوجود وی میرا ضمیر آہندا کہ نہیں سی انج کرنا چاہیدا، اوہ وی نہیں سی بنانی چاہیدی۔ میں تہانوں دسیا کہ کیوں بنائی۔ میں ایہہ گل آہنا کہ وقت گزر جاندا، حالات پریشاں تو گزر ہی جائیں گے، احباب کے ہونٹوں کی ہنسی یاد رہے گی۔ وقت گزر جاندا ہے اور کوشش کرو، اگر ویڈیو تساں بنانی وی ہے، اگر تساں لوکاں دے وچ جذبہ بیدار کرن واسطے یا ثبوت دین واسطے ویڈیو بنانی وی ہے تے جیہڑے چہرے نیں نا لوکاں دے، جیہڑے مستحق نیں، جیہڑے ضرورت مند نیں، انہاں دے چہرے بلر کر دیو یا اوپر کوئی سٹیکر لگا دیو، چھپا دیو، تاکہ ایہہ نہ پتہ چلے کہ اگلا کون ہے، ضرورت مند بندہ کیہڑا ہے۔ آخر تے میں کہنا چاہواں گا کہ میں راشن تے جیہڑا نظام چلدا پیا، چلدا رہوے گا انشاءاللہ بشرط زندگی۔ میں اک دسترخوان دا سوچ رکھی ہے، پلان بنایا ہے کہ میں دسترخوان لگاواں کراں گا انشاءاللہ اگلے مہینے توں۔ اور اس دسترخوان دے اتے کوئی مذہب، فرقہ، مسلک، قوم، نسل، ذات پات، اوہدی کوئی پابندی نہیں ہوئے گی۔ میں ہر بندہ جیہڑا میرے دسترخوان دے اتے آئے گا، اللہ دے دتے رزق دے وچوں اپنا رزق کھائے گا۔ بندہ کون کسے نوں دین والا یار؟ بندہ اک وقت دی روٹی نہیں کسے نوں دے سکدا۔ اور میں خوش ہوواں گا کہ اپنے بھراواں دی، اپنی قوم دی، لوکاں دی خدمت کر کے میں فخر محسوس کراں گا۔ اور آخر دے اتے میں سلام پیش کرنا پاک فوج، آرمی اور سیکیورٹی دے اوہ سارے ادارے جیہڑے اپنے فرائض سر انجام دے رہے نیں، انہاں ساریاں نوں میں سلام پیش کرنا۔ اور میڈیا دے نمائندے انہاں مشکل حالات دے وچ کوریج دے رہے نیں اور رپورٹنگ کر رہے نیں، انہاں ساریاں نوں میں سلام اور خراج تحسین پیش کرنا۔ بالخصوص ڈاکٹر حضرات جیہڑے انہاں مشکل حالات دے وچ، کٹھن مراحل دے وچ دن رات اک کر کے اپنی جان دی، اپنے تن من دی اپنی بھکھ قربان کر کے، نیند قربان کر کے اس قوم واسطے قربانی دے رہے نیں۔ میں ڈاکٹراں نوں سلام پیش کرنا، فوج آلیاں نوں، آرمی آلیاں نوں، سیکیورٹی دے تمام اداریاں نوں، پولیس آلیاں نوں۔ بڑی قربانی اے ایس وقت پولیس، سلام انہاں نوں، سلیوٹ پیش کرنا چاہیدا۔